الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم صدق الله مولانا العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما باواز بلند درود و سلام پڑھ لیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ حمد و صلاۃ و بعد انتہائی واجب الاحترام معزز دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں، عزیز بچوں، اللہ تبارک و تعالی جل علا دا کروڑہ مرتبہ شکر ہے کہ جس خالق کائنات جل علا نے ماہ رمضان المبارک دیاں مقدس گھڑیاں دے اندر مسجد پاک دے پاکیزہ ماحول دے وچ سانو سب نو نماز فجر با جماعت ادا کرنے دی توفیق عطا فرمائی۔ اج ماشاءاللہ ماہ رمضان المبارک دا 7واں روزہ ہے۔ میں نے آپ حضرات دے سامنے قرآن مجید فرقان حمید دی ایک آیت دا کچھ حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ خالق کائنات جل علا نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا کہ رمضان المبارک دا او مبارک مہینہ ہے جس دے اندر اسی قرآن پاک نو نازل فرمایا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دی شان مزید بیان فرمائی۔ ہدی للناس، اللہ تعالیٰ نے فرمایا قرآن پاک ایسی کتاب ہے جس کے اندر لوگاں واسطے ہدایت ہے، اور دوسری شان بیان فرمائی وَبَيِّنَاتٍ مِّنَ الْهُدَىٰ، قرآن پاک روشن نشانیاں تے مشتمل ہے، اور تیسری شان قرآن پاک دی بیان فرمائی وَالْفُرْقَانِ، قرآن پاک حق اور باطل کے درمیان فرق کرنے والی کتاب ہے۔ اللہ تعالیٰ نے اگے ارشاد فرمایا فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْ، اللہ تعالیٰ نے فرمایا کہ اے ایمان والو، تہاڈے وچوں کوئی رمضان دا مہینہ پائے تو اس نو چاہیدہ ہے فَلْيَصُمْ، او ضرور ضرور اس مہینے دے روزے رکھے۔ یعنی جس کی زندگی دے اندر رمضان المبارک تشریف لے کے آ جائے تو قرآن پاک نے فرمایا فمن شاہدہ منکم الشہر فلیصم، او اس ماہ مقدس دے روزے رکھے اور ضرور روزے رکھے۔ رمضان المبارک دا روزہ کس دے اوپر فرض ہے؟ تو فقہائے کرام نے فرمایا کہ عاقل بالغ مرد ہوئے یا عورت، ہر مسلمان تے ماہ رمضان المبارک دے روزے فرض نے۔ رمضان المبارک دیاں بے شمار شانہ نے، لیکن انہاں شانہ دے وچوں دو شانہ خاص اللہ تعالیٰ نے رمضان المبارک نو عطا فرمائیاں۔ ایک شان تو اے عطا فرمائی کہ قرآن پاک نو اس مہینے دے اندر نازل فرمایا۔ بہت بڑی فضیلت والی بات ہے کہ اللہ تعالیٰ دا آخری کلام قرآن مجید فرقان حمید تمام کتاباں دی سردار کتاب
جڑی ساڈے آقا کریم دے سینہ اطہر تے اللہ تعالیٰ نے نازل فرمائی اس نو اس مہینے دے اندر نازل فرمایا، یہ پہلی شان۔ اور دوسرا، مسلماناں دے جڑے روزے اللہ تعالیٰ نے فرض فرمائے وہ اس مہینے دے روزے فرض فرمائے، کسی اور مہینے دے روزے نہیں فرض فرمائے، بلکہ ماہ رمضان المبارک دے روزیاں واسطے اللہ نے انتخاب کیتا ہے تو رمضان دا کیتا ہے، قرآن واسطے انتخاب کیتا ہے تو رمضان دا، یہ رب دے انتخاب نے۔ آج دے درس کے اندر جڑا میں ایک نقطہ عرض کرنا چاہنا ہاں کہ اللہ تعالیٰ نے مسلمانہ تے رمضان دے ہی روزے کیوں فرض کیتے؟ باقی مہینے بھی شان والے نے، محرم دا مہینہ ہے، ربیع الاول دا مہینہ ہے، ذوالحج دا مہینہ ہے، شعبان دا مہینہ ہے، رجب دا مہینہ ہے، تو کسی اور مہینے دے روزے فرض ہو جاندے۔ اے اللہ تبارک و تعالی جل علا نے روزیاں واسطے خاص رمضان المبارک دے مہینے دا ہی انتخاب کیوں فرمایا ہے؟ حالانکہ باقی مہینے بھی سانو رب تعالی نے ہی عطا فرمائے نے، رمضان دا مہینہ بھی اللہ نے عطا فرمایا، تو پھر کی حکمت ہے، کی وجہ ہے، کی سبب ہے جس دی وجہ نال اللہ خالق کائنات جل علا نے رمضان المبارک دے ہی روزے رکھنے دا حکم ارشاد فرمایا؟ تو سنو جواب۔ علماء کرام فرماندے نے کہ دین اسلام دا اگر مطالعہ کیتا جائے تو دین اسلام دے اندر اکثر اعمال ایسے نے جنہ دی ابتدا کسے نہ کسے روح پرور واقعہ دی وجہ تو ہوئی ہے، یعنی اس واقعے دی یاد نو تازہ کرنے واسطے اللہ تعالیٰ نے بہت سارے حکم سانو ارشاد فرمائے نے۔ مثال دے طور تے خوش نصیب لوگ نے جڑے اللہ تعالیٰ دے گھر دا حج یا عمرہ کرنے واسطے جاندے نے، جڑا بندہ اوتھے جاندا ہے وہ جاندے نے۔ تو سب تو پہلے تو میں دعا کرنا ہاں، رمضان المبارک دا مقدس مہینہ ہے، نماز فجر اسی ادا کیتی ہے، مسجد پاک دا پاکیزہ ماحول ہے، درس قرآن دے اندر شامل ہاں، الحمدللہ سی روزے دار بھی بیٹھے ہاں، تو یہ ساریاں برکت والیاں چیزاں نے۔ تو میں دعا کرنا ہاں کہ اللہ تعالیٰ سانو جلد تو جلد در مصطفیٰ دی حاضری نصیب فرمائے، جڑے ہجے تک اوتھے نہیں گئے اللہ انہاں نو جلدی تو جلدی لے جائے، تے جڑے اوتھے گئے نے اللہ تعالیٰ انہاں نو بار بار حاضری نصیب فرمائے۔ ہوندا ہے کرم خوش بختاں تے سلطان مدینے والے دا، کوئی قسمت والا بندا ہے مہمان مدینے والے دا۔ حضرت عبداللہ بن مبارک دا زمانہ، ایک سادہ جا بندہ، کپڑے پھٹے پرانے نے، پیراں دے اندر جتیاں کوئی نہیں، تے انہوں شوق لگ گیا مدینہ پاک جان دا، حضور دے روزے تے جان دا انہوں شوق لگ گیا، دل دے اندر حضور دی محبت پیدا ہو گئی، مدینہ پاک جانا چاہتا ہے لیکن کول پیسے کوئی نہیں۔ انہوں پتہ چلیا کہ ایک بحری بیڑا مدینہ جا رہا ہے، کیونکہ اس وقت ہوائی جہاز دا دور نہیں سی، لوگاں نے بحری بیڑیاں تے جانا، تے اس عاشق نو پتہ چلیا کہ حاجی بیڑے دے اندر بیٹھ گئے نے، دوڑدا آیا، آ کے تے حاجیاں دے نال آ کے بہ گیا۔ کپتان آ گیا، انہیں کہا جی کرایہ دیو، سب نے کرایہ دیتا، سب نے ٹکٹ لے لئی۔ جدو دیوانے دی واری آئی، جدو عاشق تے مجذوب دی واری آئی، کپتان کہنے لگا جی کرایہ دیو، کہنے لگا جی میرے کول کرایہ نہیں ہے، پر نبی پاک دا عشق ہے، کرایہ نہیں ہے، سرکار دا عشق ہے، میں مدینہ جانا چاہنا، مہربانی فرما مینوں بھی نال لے چل۔ کپتان کہنے لگا کہ اگر کرایہ ہے تے بہ جا، نہیں تا بیڑے تو اتر جا۔ دیوانہ رو پیا، رو کے کہندا ہے کپتان مہربانی کر، مینوں حضور نال بڑا پیار ہے، آقا کریم دے مدینے نال بڑا پیار ہے، میں در مصطفیٰ تے جانا چاہنا، میں مدینے دا مسافر بننا چاہنا، میں سرکار دی بارگاہ اندر حاضری دینا چاہنا ہاں، پیسے کوئی نہیں،
नहीं, तू मैनू सीट ना दे, मैं हाजियां दे जोड़ियां विच बह जाना, मैं हाजियां दे कदमां अंदर ही बह जाना, मैनू मदीने लै चल। कप्तान ने बाजू तो पकड़िया, नीचे उतार दिता कि अगर पैसे ने ते बह जा, अगर पैसे नहीं ते उतर जा। इधर बेड़ा चल पिया ते दीवाना रो पिया। मुंह मदीना पाक वल करके तेरे ते मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर दीवाना रो रो के अर्ज करदा, या सैयदी या रसूल अल्लाह, या हबीब अल्लाह। आका पैसियां वाले तुहाडे दीवाने बेड़े ते बह के प्याउंदे ने, मैं गरीब दीवाना किनारे ते बह के प्या रोना वा। या रसूल अल्लाह, अगर अज अमीर बेड़े वाले आ गए, गरीब दीवाना किनारे ते रोंदा रह गया, जदों कल कयामत दा दिन होएगा, मैं आका रब दी बारगाह दे अंदर लोगां नूं कह देवांगा, नबी अमीरां दा नबी है, गरीबां दा नबी नहीं है। आका जे मेरा इश्क तुहाडी बारगाह दे अंदर कबूल है, मैनू भी अपने दर दी हाजरी अता फरमा दियो। आला हजरत फरमाते ने, लोगों फरियाद उम्मती जो करे हाल जार में, अरे फरियाद उम्मती जो करे हाल जार में, मुमकिन नहीं कि खैरुल बशर को खबर न हो। इधर दीवाना रोया, उधर नमाज का टाइम हो गया। अपनी चादर दरिया दे किनारे ते बिछाई, समंदर दे किनारे ते बिछाई, बिछा के ते कहन लगा चलो नमाज का टाइम हो गया, पहले नमाज अदा करने। हाँ, दीवाना मुस्तफा दा ओही है जेड़ा 5 वक्त दा नमाजी होवे, जेड़ा पक्का नमाजी है ओही आशिक है, ते उनदा इश्क मुस्तफा करीम दी बारगाह अंदर कबूल है। जेड़ा नमाजी नहीं है वो झूठे दावे इश्क दे करदा है। पहले नमाजी बनते फिर मुस्तफा दा गुलाम बनेगा, फिर हुजूर दा आशिक बनेगा। इधर किनारे ते बह के वजू बनाया, अपनी चादर बिछाई, मुंह किबले वल करके इस तरह दोने हाथ जो नीयत वास्ते कन्ना तक लैके गया, ते देखिया कि कंधे ते एक सोहना जिहा ते गोरा गोरा हाथ आ गया। बड़ा हैरान होया कि इस समंदर दे किनारे ते तन्हाई दे अंदर मेरे मोढे ते हथ रखन वाला कौन है। जदों मुड़ के वेख्या ते पूछया तुसी कौन जे? फरमाया मैं खिजर अलैहि सलातो वसलाम हां। हुजूर तुसी किस तरह तशरीफ लेके आए जे? फरमाया दीवानिया तू रोया है ना, तो मुस्तफा करीम दी बारगाह अंदर अर्ज कीती है ना? जी हुजूर मैं अर्ज कीती है। फरमाया मैनू मुस्तफा ने मदीना पाक विचों भेजिया है, जा खिजर ओ पैसियां वाले बेड़े वाले बाद विच पहुंचण, मेरा गरीब दीवाना पहले पहुंचना चाहिए है। गरीब दीवाना। हुजूर फिर बेड़ा से चला गया, ते आपा किस तरह जाना है? फरमाया दीवानिया आशिक बेड़े दे मोहताज नहीं होंदे, आशिक बेड़ियां दे मोहताज नहीं। हुजूर मेरे वास्ते फिर की हुक्म है? मैं हुण वजू कीता है ते नमाज पढ़ लवां, तो फिर जिस तरह तुहाडा हुक्म होया उस तरह करांगे। अल्लाहु अकबर। जनाब खिजर अलैहिस्सलातु वस्सलाम मुस्कुरा पे ते मुस्कुरा के फरमाया दीवानिया हुण देर नहीं होनी, हुण वजू उलार कीता ही नमाज चल के पार अदा कर लवीं। वजू उलार कीता ही नमाज चल के पार अदा कर लवी। हुजूर मैं की करा? फरमाया दीवानिया मेरे हाथ दे अंदर हाथ दे। हाथ दे अंदर हाथ दिता। फरमाया अपने नबी ते दरूद पढ़, अखां बंद कर ले। ते दीवाना पढ़दा है सल्ले अला करीमिना सल्ले अला मुहम्मदिन सल्ले अला शफीना सल्ला मुहम्मद ने मुस्तफा करीम दी जात दरूद पढ़ना शुरू किया। हजरत खिजर अलैहिस्सलाम ने फरमाया दीवानिया जरा अखा खोलते सही। जदों दीवाने ने अखा खोलियां वेख के हैरान हो गया। इधर दूसरा किनारा आ गया है, सामने मुस्तफा दा रोजा नजर आ रहा है।
دیوانہ پہنچ گیا، جان لگا تے پھر خیال آیا بھئی وہ بیڑے والے تے آن والے نے، ذرا کپتان نال گل تے کرنی ہے نا کہ تو نہیں لے کے آیا، میں بھی تے آ ہی گیا نا۔ دیوانیاں دے بھی اپنے انداز ہوندے نے۔ اور ٹائم دے مطابق جدو بیڑا آ گیا، دیوانہ بہ کے مصطفیٰ تے درود پڑھدا رہا۔ جدو بیڑا آ گیا، کپتان ہن دوروں ویکھ رہا ہے کہ بندہ تے اوہی لگدا ہے جڑا پیچھے چھوڑ کے آئے ساں۔ جدو کنارے تے بیڑا لگا، حاجی اترے، کپتان قریب آ گیا، اپنی پگ لا کے دیوانے دے قدمہ دے اندر رکھ دیتی، ہاتھ جوڑ کے رو کے کپتان کہن لگا سچی سچی دسی دیوانیاں، تینوں تے پیچھے چھوڑ کے آئے ساں، تو ساڑھے تو پہلے تھے کس طرح آ گئے ہیں، حالانکہ ہور کوئی سواری ہور کوئی بیڑا بھی نہیں آیا۔ چیخ نکلی دیوانے دی، رو کے آکھیا چپ کر جا کپتانا، تو بیڑے دے سہارے آیا ہے، میں نبی دے عشق دے سہارے آیا۔ جنوں سونے نبی نال پیار ہو گیا، جنوں سونے نبی نال پیار ہو گیا، ہووے لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ پیار نہ کہہ دو سبحان اللہ۔ نہ امیراں دی گل ہے نہ غریباں دی گل ہے، نہ امیراں دی گل ہے نہ غریباں دی گل ہے۔ چند سال قبل مصطفیٰ کریم نے مجھ گناہگار تے بھی کرم فرمایا، اپنے در دی حاضری عطا فرمائی۔ اللہ تعالیٰ بار بار اس غلام نو اے شرف عطا فرمائے۔ باواز بلند بول دو آمین۔ میں تو گناہگار ہاں لیکن تسی نیک بندے جدو آمین فرماؤ گے، سونا انشاءاللہ دوبارہ بھی کرم فرمائے گا۔ ماشاءاللہ بہت خوشی ہوئی ساڑھے شاداب ٹاؤن دے اندر عالم شیر بٹی صاحب، انہاں دے بیٹے محمد وسیم بٹی کریانہ سٹور والے، اللہ تعالیٰ نے انہاں تے کرم فرمایا، اللہ تعالیٰ دے محبوب نے کرم فرمایا۔ آج ماشاءاللہ وہ مسجد نبوی دے اندر موجود نے، حرم پاک دے اندر موجود نے۔ اللہ تعالیٰ نے انہوں نے رمضان المبارک دے اندر عمرے دی سعادت نصیب فرمائی ہے۔ اللہ تعالیٰ انہوں دا عمرہ اپنی پاک بارگاہ اندر قبول فرمائے۔ ماشاءاللہ جدو کوئی ساتھی ساڑھا جاندہ ہے تو دل خوش ہو جاندہ ہے کہ سونے نے انہوں قبول فرما لیا ہے۔ وہ تھے ساڑھے حق اندر دعاواں کر دینے، اللہ تعالیٰ انہوں دی دعاواں ساڑھے حق اندر بھی قبول فرمائے۔ تے ایک دعا اے کرنے ہیں کہ آئندہ رمضان اسی طرح سانو مل کے سونے دے در دی حاضری عطا فرما دے وے۔ نہ امیراں دی گل ہے نہ غریباں دی گل ہے، لوگوں مدینے جانا تے بس نصیباں دی گل ہے۔ اللہ اکبر۔ بات لمبی ہوئی جا رہی، میں عرض کر رہے ہیں کہ جڑے مدینہ پاک جاندے نے یا عمرہ کرنے واسطے جاندے نے، او اس مسئلے تو بخوبی واقف نے کہ اوتھے سائی کیتی جاندی ہے، صفا اور مروہ دے درمیان دوڑیا جاندہ ہے، چکر ساتھ لگائے جاندے نے۔ اس دی وجہ کی ہے، حکمت کی ہے؟ تو میں عرض کی تھی کہ دین اسلام دے اندر ہر عمل جڑا ہے اکثر طور تے اعمال ایسے نے جنہاں دے پیچھے کوئی نہ کوئی واقعہ ہے اور انہاں دی یاد تازہ کرنے واسطے وہ عمل کیتے جاندے نے۔ جناب ابراہیم علیہ السلام نے اپنی پیاری بیوی سیدہ حاجرہ پاک اور اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام نو اس مقام تے چھوڑیا جتھے یہ خانہ کعبہ موجود ہے۔ ادو خانہ کعبہ بھی کوئی نہیں سی تے صفا مروہ بھی کوئی نہیں، ادو تے ہجے کچھ بھی نہیں، پہاڑ ہی پہاڑ نے۔ صفا مروہ دے پہاڑ تو موجود نے لیکن ہجے انہوں نے عظمت اور شان نہیں ملی۔ جدو آپ واپس چلے گے تھوڑا جا پانی تھوڑا جا کھجورا، چند دنوں تو بعد پانی بھی ختم تے کھجورا بھی ختم ہو گئیاں۔ ہن جناب اسماعیل علیہ السلام پیاسے نے، پیاس دی وجہ نال زبان باہر نکال رہے نے۔ ہن ماں دی ممتا کولو برداشت نہ ہویا، پانی دی تلاش واسطے کدی دوڑ کے صفا پہاڑی تے جاندیاں نے تے کدی دوڑ کے مروہ پہاڑی تے جاندیاں نے۔ اس انداز نال جناب حاجرہ نے 7 چکر لگائے۔ رب نو اپنی اس بندی دی ادا ایڈی پسند آ گئی، فرمایا حاجرہ تو تے اپنے بیٹے واسطے دوڑی ہیں، تو تے پانی دی تلاش واسطے دوڑی ہیں، مینوں اپنی ربوبیت دی قسم ہے
ہن قیامت تک جیڑا میرے گھر آئے گا اتھے آ کے تیری سنت نو ادا کردا ہی رہے گا، اے دوڑدا ہی رہے گا۔ اتھے کون کون جیڑا بھی اتھے جاندا ہے انہوں اتھے جا کے دوڑنا پیندا ہے۔ کوئی امیر ہے تے او بھی دوڑ رہا ہے، کوئی غریب ہے تے او بھی دوڑ رہا ہے، کوئی شاہ ہے تے او بھی دوڑ رہا ہے، کوئی گدا ہے تے او بھی دوڑ رہا ہے، کوئی چھوٹا ہے تے او بھی دوڑ رہا ہے، کوئی بڑا ہے تے او بھی دوڑ رہا ہے، کوئی بادشاہ جاوے تے او بھی دوڑ لگاندا ہے، کوئی وزیر اعلیٰ جاوے تو وزیر اعظم جاوے تے او بھی دوڑ لگاندا ہے۔ کون کون اوتھے نہیں دوڑیا؟ اوتھے تے نبی دے صحابہ دوڑ دے رہے نے، اوتھے تے خود امام الانبیاء دوڑ دے رہے نے۔ اللہ اکبر۔ میں کہا حاجیو مولویو ذرا دسو تے صحیح ایتھے دوڑن دی وجہ کی ہے؟ جناب حاجرہ تے تاں دوڑیاں سن کہ پانی دی تلاش سی، ایتھے حاجی صاحب دی بغل دے اندر بوتل ہے پھر بھی دوڑ لگا رہے نے۔ میں کہا بی بی حاجرہ تے تاں دوڑیاں سن انہاں دا بچہ پیاسا سی، ایتھے حاجی صاحب دے نال بچہ بھی دوڑ رہا ہے، بیٹا بھی دوڑ رہا ہے۔ میں کہا چکر کیوں لگائے جا رہے نے؟ انہاں آکھیا قیامت تک رب نو یہ ادا پسند آ گئی، ان الصفا والمروہ من شعائر اللہ، رب نے انہاں پہاڑیاں نو اپنی قدرت دیاں نشانیاں بنا لیا ہے۔ اللہ اکبر۔ اے پہاڑیاں نے نا جدو عمرہ دو رکعت یا اللہ اے نفل کتھے ادا کرنے نے؟ خانہ کعبہ دے سامنے ادا کر لواں؟ فرمایا نہیں، اے جڑا پتھر پیا ہے جتھے جناب ابراہیم علیہ السلام دے قدم مبارک لگے نے، وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مُصَلَّى، فرمایا اس پتھر دے سامنے کھڑا ہو، منہ کعبے وال، تعظیم دل اندر اس پتھر دی ہوئے، اس انداز نال فرمایا تو اے دو نفل ادا کر۔ کدی فرمایا آپ حجر اسود دا بوسہ لے، حجر اسود بھی پتھر ہے، مقام ابراہیم بھی پتھر ہے، صفا مروہ بھی پتھر، پہاڑیاں نے۔ مولا اے پہاڑیاں اے پتھراں تو اسلام نے دور کیتا ہے، کیونکہ اسلام تو پہلے پتھراں دے بت بنا کی پوجا کیتی جاندی سی تے لیکن اسلام نے انہاں پتھراں دے نزدیک کیوں کیتا؟ فرمایا اے کوئی عام پتھر نہیں نے، انہاں پتھراں نو نسبت ہو گئی اللہ دے نیک بندیاں نال ہے۔ صفا مروہ دی نسبت بی بی حاجرہ نال ہے، مقام ابراہیم دی نسبت جناب ابراہیم علیہ السلام دے قدمین مبارک نال ہے، اور حجر اسود نو نسبت میرے آقا کریم نال ہے۔ حضرت عمر فاروق آئے حجر اسود دے قریب بوسا جدو لیا تے فرمایا اے حجر اسود میں تینوں کدی بھی نہ چومدا، تو ایک پتھر ہے، تیرا کوئی فائدہ نہیں سی، لیکن جدو میرے آقا کریم دے لب تینوں لگے تو اتنا قیمتی بن گیا ہے۔ فرمایا جیڑا بھی تینوں چومدا ہے اللہ سارے گناہ معاف فرما دیندا ہے۔ تو عرض کرنے دا مقصد ہے یہ ساریاں یاداں نے اللہ دے نیک بندیاں دیاں، تو اللہ تعالیٰ نے ماہ رمضان المبارک دے ہی روزے کیوں عطا فرمائے؟ باتیں تو اگے نکل گئی، میں اختتام بھی طرف لے کے جا رہے ہیں۔ پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم حجر رمضان دے روزے فرض نہیں ہوئے، حضور نا رمضان المبارک دے اندر کچھ دن غار حرا دے اندر تشریف لے کے گئے۔ جڑے دوست اتھے جاندے نے زیارت کر کے آندے نے، مکہ پاک دے اندر دو غارہ نے، ایک غار سور ہے اور ایک غار حرا ہے۔ غار حرا او غار ہے جس کے اندر قرآن دا نزول شروع ہویا، جس کے اندر پہلی وحی نازل ہوئی، اور غار سور او غار ہے جس کے اندر آقا کریم صلی اللہ علیہ وسلم جدو ہجرت فرما کے جناب ابو بکر صدیق دے نال تشریف لے کے گئے تو اس غار دے اندر 3 راتاں آپ نے گزاریاں۔ غار حرا دے اندر رمضان المبارک دے ہجے روزے فرض نہیں ہوئے، ماہ رمضان المبارک دے اندر میرے آقا کریم تشریف لے کے جاندے نے، چند دن جاندے رہے، اور دن دے ٹائم آپ کچھ کھاندے پیندے نہیں، اور رات دے ٹائم عبادت کردے نے۔ رب تعالیٰ نو اپنے محبوب دی ادا پسند آ گئی، فرمایا سونیا تو رمضان المبارک دے دن دے اندر کچھ کھاندا پیندا نہیں اور رات نو عبادت کرنا ہے، اسی رمضان واسطے روزیاں واسطے رمضان دے مہینے دا انتخاب کر لینے ہاں۔
تاکہ قیامت تک آن والے لوگ اے پیارے محبوب تیری سنت نو یاد کردے رہن، تیری سنت تے عمل کردے رہن۔ اس واسطے حالانکہ مہینے تو سارے ہی اللہ نے بنائے نے، لیکن رمضان دے مہینے دا خاص انتخاب روزیاں واسطے رب نے اس واسطے فرمایا کیونکہ اس مہینے نو مصطفیٰ نے پسند فرما کے کثرت نال عبادت کی تھی، دن نو کھانا پینا موقوف کر دیتا، تو رب تعالیٰ نے اپنے محبوب دے غلاماں واسطے اس مہینے دے روزیاں نو فرض فرما دیتا۔ فرمایا فمن شاہدہ منکم الشہر فلیصم، جو بھی اس مہینے نو پا لوے او رمضان المبارک دے روزے رکھے۔ اللہ تعالیٰ قرآن پاک دے اس حکم تے تمام مسلمانوں نو عمل دی توفیق عطا فرمائے، ماہ رمضان المبارک دے مکمل روزے رکھنے دی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔